السلام علیکم، امید کرنا تسیں سارے ٹھیک ٹھاک ہو تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ شاماں the time جے تے ڈیرے آئے آں تے اج بجلی ہئی کونی آئی، بجلی خراب ہوئی جے۔ تے ادھر چیک کرو، پٹھیاں دا ریڑا اونجے ای پیا ای اے کترنے والا، تے پچھے مستری دیہاڑی لگے نیں صحیح کرن۔ اوہ ٹٹ گئی جاندی۔ نہیں۔ لوڈ چھڑیا کوئی تھوڑا جیہا۔ چل چھڈ دے، سو نکا ٹٹ گیا۔ تے ہن فیر ایہدا کی کرنا اے؟ ہن ایہدی تار چھلنے آں نویں۔ ایہہ مطلب تار جیہڑی اے نا، ایہہ توں اے ارتھ اے۔ تے ایہہ تار ارتھ نال اے، ایہہ جیہڑی تار اے نا، ایہہ پرلی ایہدے نالوں کٹ کے تے ایہہ جتھے آہ تار لگی اے نا، ایتھے ایہدا کنکشن کر۔ اوتھے ای؟ ہاں، کیونکہ ایہہ ایہدے چ بجلی ہے وے، ایس فیز چ۔ تے ایہدے چ کنکشن ہو جائے تے چل جانا۔ کر کے ویکھ لئیے۔ ویکھ لے فیر، ہور تیرے کول حل ای کوئی نہیں ہے کوئی۔ ہاں بھئی، ادھر طیب ہوری بجلی صحیح پئے کردے جے، کیونکہ جیہڑا نا بجلی ساڈی ہو گئی اے خراب، تے مینوں وی گھر ساں، مینوں اج ہن سکولوں آیا تے پتہ لگا وے وی ساڈی بجلی خراب ہوئی اے تے صبح دے پٹھے کونی کترے۔ میں آکھیا چلو فٹافٹ چل کے ویہنا کی کوئی خرابی اے۔ تے ڈیرے آیا، طیب ہوری آہندے نیں سانوں پہلاں پتہ سی بئی جیہڑا نا بجلی جیہڑا نا بند ہوئی اے۔ بہرحال شام جیویں میں ہن آیا واں نا تے ہن پتہ لگیا بجلی خراب ہوئی اے اک فیز، جیہڑے فیز نال اسیں پٹھے کترنے آں۔ تد واسطے فیر اوہلا فیز جیہڑا نا ہن طیب ہوری بدلی پئے کردے نیں۔ ٹینشن واہوا ای بنی اے کیونکہ پٹھے ای کترنے نیں، دھاراں شاراں وی ای کڈھنیاں نیں۔ منہ چ پا کے چلا۔ ایہہ چھل کیتی اے تے وڈھی نہیں گئی۔ جا میرے بلب بلیا۔ کیہڑا؟ اندر گراج چ۔ ویکھ ویکھ، گھنٹہ لایا۔ بل گیا۔ بل گیا جے۔ لو بھئی، آپیں لگے آں۔ اک اوس ڈیرے والے بھائی آئے نیں پچھلے ڈیرے والے، اوہ رل مل کے لگے آں بجلی صحیح کرن ساڈے ڈیرے والی۔ تے ہن بلب تے بل گیا، ویکھو ہن کی بندا اے۔ گھنٹہ لگیا سانوں صحیح کردیاں۔ پھڑو۔ ہو گیا جے کم، ہور کی چاہیدا جے؟ اوئے جنریٹر چلاؤ ہاں۔ تے روپیہ 2000 میرا۔ میں مزدوری نہیں میری بات۔ 2000 روپیہ میرا کھا گئے او۔ بند کیتا ای۔ سوچ لے ٹوکے دا۔ مہربانی بھٹے جی، ہن ٹریکٹر تے نہیں لے کے ساڈا۔ ماشاءاللہ میرا 2000 روپیہ ادھار جے، چلو اگلی واری دے لین تے میں فون تے پہنچ جاواں۔ کناں دے؟ لمبڑداراں دا؟ ہاں۔ فیر چیک کرو، ایہہ پٹھیاں واسطے کھلو کے ویکھن لگیاں نیں وی پٹھے اج نہیں پئے آؤندے ساڈے۔ کھرلی چ ہے نیں کہ نہیں؟ ہے ای نیں پر پرالی دے جیہڑے وڈے وڈے تیلے نیں اوہ ای رہ گئے نیں، باقی مکے نیں۔ تے ہن جیہڑا نا پٹھے فٹافٹ کترنے آں تے کتر کے ایہناں نوں پانے آں، کیونکہ ٹائم جیہڑا نا ہو گیا 3:30 تے اذاناں ہون لگ گئیاں نیں عصر دیاں۔ تے ویکھو گھوڑی دی کھرلی چ وی کوئی شے نہیں، ساریاں دے پٹھے مکے نیں۔ تے ہن جیہڑا نا فٹافٹ تے پٹھے کتردے نیں، فیر ایہناں نوں پانے آں تے دھاراں شاراں وی نال کڈھنے آں۔ اج بجلی دی وجہ توں بڑے ذلیل ہوئے نیں، نہیں تے صبح دی اج بجلی بند اے ساڈی، کیونکہ پچھوں خراب ہوئی سی۔ تے فیر ہن آپوں اک کے تے چیک چُک کیتی نیں تے اوہ کم چل گیا تے چلا لیا۔ تے ہن فٹافٹ بھائی ماردے نیں تے اسیں وی نال فٹافٹ جیہڑا پٹھے شٹھے کترانے آں۔ چیک کرو، گھوڑی تے مجنوں وی اڑا کے کھلو کے پئے ویہندے نیں، پٹھے نہیں پئے آؤندے۔ لو بھئی، طیب تے بھائی ماردے نیں جیہڑا نا اسیں جیکٹر چلا کے نا تے پانی شانی بھر لئیے، کیونکہ بجلی دا فیر کوئی پتہ نہیں۔ کیتی تے آپوں صحیح، دوجے فیز چلائیے، اک فیز کونی سی، ساڈے ترے فیز نیں نا، تے اوہ اک فیز جیہدے نال ٹوکا چلدا، ایتھے موٹر جیکٹر چلدا سی، اوہدے چ ہن تاراں شاراں لائیاں نیں۔ ہن اوس فیز چ پہلاں کونی سی کم چلدا پیا، اوہلا بند ہو گیا سی تے ہن جیہڑا نا دوجا لایا۔ ہن پانی بھرنا، پیپ وی ساڈا نکا ہو گیا، اوتھے تک اپڑدا کونی، پھڑ کے رکھنا پیندا۔ آہ ویکھو جی، انج پانی بھرنا اساں۔ ویکھیا فیر ساڈے جگاڑ، پیپ وی لے آواں دے، پر پر اک دو دیہاڑیاں چ جے ٹائم لگا فیر لے آواں دے پیپ وی۔ تے حویلی آلیاں اگے چادر لا کھڑی سی تے دوجے سائیڈ تے وی لا کھڑاں دے۔ جے اج بن گئی ہوئی تے گھروں لیا کے لا کھڑاں دے، جے نہ بنی ہوئی تے فیر کل لا لاں گے۔ مجھاں ساریاں سوڑیاں پئیاں نیں پٹھیاں واسطے، تے حویلی آلیاں دے کوئی پئے ہن اندر، اوہ لے پا کھڑے نیں۔ ہن اساں آکھیا چلو پانی بھر لئیے، تیب دے واہی مار دیاں نیں۔ باقی پہلاں تیب اوڑھن لگا ساری بجلی خراب سی، بہرحال بجلی ہوئی سی صرف ڈیریاں دی خراب۔ ہن پتہ لگا تے آپوں ہی صحیح کر کے تے کم چلا لیا۔ او بھئی، اولی چ پانی ہو گیا جے تے میں آکھیا چلو ایہہ وی تھوڑا جیہا ہو جائے، فیر پانی ڈاہ لاں دے۔ تے شہاب صاحب نیں ویکھو ڈیری توں پرالی پئے لاہندے نیں، پرالی توں لاہ کے تے فیر جیہڑا نا پٹھے کتراندے آ نال۔ ٹریکٹر وی ذرا اوکھے ہو کے چلے۔ تار تور ٹٹی لگی۔ ہو سکدا اے۔ چل۔ اک مصیبت ہووے فیر۔ بلب تے صحیح بلدا پیا۔ اتوں موٹر دا لوڈ ذرا بھارا اے نا۔ ہاں بھائی، لوڈ نہیں پئی چکدی بجلی، لگدا لوڈ دوجے فیز تے نہیں صحیح چکدی۔ تار ڈھلی اے۔ تار تاں نہیں ڈھلی جیہڑی لائی اے۔ پرالی تے چلو لائی جے نا۔ ہن فیر چیک کرنے آں۔ دوجیاں دوواں فیزاں چ کوئی نہیں۔ آہ دوجیاں دوواں چ کوئی نہیں۔ آہو۔ ہن چلا یار۔ لو بھائی، ہن فیر جیکٹر چلا کے چیک کرنے آں، جے ہن صحیح چلیا تے فیر ٹھیک اے۔ ایہہ وی ہن جی پیا چلدا اڑ کے۔ اڑ کے چلیا۔ ٹاپی دے، ٹاپی دے۔ ہاں؟ بل گیا۔ او جیکٹر چلا کے چیک کر۔ ویکھ نا۔ آ گئی ساریاں۔ چلو۔ اتھے دھریاں کنیاں ہن کول؟ چیک کرو، چلا۔ جنج پہلاں پیا چلدا سی اونج ای۔ ہاں۔ زور نال نہیں چلیا۔ ایہہ فیر کی دو۔ گھٹ اے۔ بھئی، فیر جیکٹر چیک کیتا جے، بڑا نہیں صحیح، میرے خیال نال تے نہیں صحیح چلیا۔ ہن تیب آپو چیک کرن لگے نیں۔ تے اتھے چیک کرو، تاراں دی کوئی سمجھ نہیں آندی، تیب نوں کوئی ہے۔ کیوں وے شیری؟ ہاں۔ سانوں تے آندی کوئی نہیں۔ تے ہن کوئی حساب لانے آں، اج بجلی نے بڑا تنگ کیتا اے سانوں۔ تھوڑی ساری ہے، ڈاکٹر ہوندے چلدا اے۔ ہاں۔ تھوڑی ساری بجلی۔ ہن وی کوئی حساب نہیں لگا، پٹھے فیر کوئی نہیں کتری گئے، کیونکہ موٹر ٹوکا چلدا ہی نہیں پیا۔ تے ہن جیہڑا نا گاں اندر بنھ کھڑی اے، ہن پہلاں آکھیا چلو دھاراں کڈھنے آں، فیر اوہدا وی کوئی حساب لانے آں۔ جے مجھاں ہی بھکھیاں ہی نیں ساڈیاں، کوئی پٹھے نہیں پائے ہی۔ ہاں بھائی، ترے فیز نیں، اک چ بجلی کوئی نہیں، اک چ گھٹ اے۔ ہن تیجے چ چیک کرن لگے آں، جے بجلی آ گئی تے فیر تے شکر اے آ جائے دی۔ کیوں بھائی؟ تے جے نہ آئی؟ تے نہ سہی۔ تے نہ سہی۔ آئی تے سہی۔ بڑا اوکھا نال چمڑی ٹیپ۔ نہیں چلیا۔ ایتکی صحیح چلیا جی۔ تے آپ نوں سردی چ مڑکا آ گیا۔ بھائی جی، ڈر بڑا اے۔ بھئی ہن تے چل ای پیا جیکٹر صحیح، تے ہن جیہڑا نا ٹوکا چلانے آں تے یا فیر پہلاں تاراں کڈھنے آں۔ شکر اے کم ہوئی پیا اے۔ تے جیہڑا نا دوجے فیس چلائی سی پر کوئی نہیں کم ہویا، تے طیب نوں اک واری کرنٹ وی پئی جے۔ کم خطرناک ای سی بڑا، جے بجلی آلیاں نوں فون کردے تے اوہناں ٹائم بڑا لانا سی، آؤندیاں تے شام پے جانی سی سانوں۔ تد تے آپوں لگے ہاں تے ہن کم ٹھیک ای ہو گیا۔ ساریاں تاراں نوں وڈھ وڈھ کے چیک کر کے فیر ہن جیہڑا نا آخری کم فیر چل ای گیا۔ تے ہن جیہڑا نا پہلاں تاراں کڈھنے آں تے فیر پٹھے کترنے، کیونکہ تاراں the time ہو گیا۔ اوہ لے۔ ڈگا اے؟ دراہ کڈھا رہے سی میرے، میں آکھیا اج مینوں وجے دا۔ بریکاں فیل نیں۔ ویکھ۔ تے جیہڑا نا طیب ہوری ہن تاراں کڈھنا شروع کر رہیا۔ اساں تے مجھ اساں کوئی چونی کونی ہوندی، کیونکہ سانوں اونی کو جاچ کونی۔ تے نالے طیب ہن جیہڑا نا مجھاں دیاں تاراں کڈھ کے پٹھے کتردے نیں، فیر نال پٹھے پوانے آں۔ تے اج جیہڑا نا موسم وی بالکل جیہڑا نا ڈاؤن ای سمجھو، کیونکہ دھند مینوں شک اے کل کریا نہ جے۔ چیک کرو ہاں، اج موسم وی دھند دھند ہوئی اے، گھیر گھیر جیہا پیا جے تے سورج نکلیا اے جے، پر ماڑا چنگا کم ہویا اے۔ گزارا مزارا بئی دھپ تھوڑی جیہی لگ گئی تے ٹھیک اے۔ تے اگے جیہڑا نا، اگے دھپ پوری نکلی ہوندی اے نا تے کوٹ نہیں پانے تے دل کردا۔ اج دھند دھند اے نا تے اج کوٹ پانے تے دل کردا۔ تے گرمیاں ہون نا تے اسیں آہنے آں بئی جیہڑے کپڑے پائے نیں ایہہ وی لاہ چھڑیے۔ بڑا جیویں سردیاں ہوندیاں نیں، فیر دل کردا رضائیاں کھیس نال ای لے کے ٹرو۔ تے بہرحال اج بجلی نے بڑا تنگ کیتا اے۔ اگے اسیں ایس ٹائم نوں، جیہڑے بندے پہلاں ولاگ ویہندے نیں اوہناں نوں پتہ اے، سارے پٹھے کتر کے تے ایس ٹائم سکون نال تاراں کڈھی دیاں نیں۔ تے بہرحال اج جیہڑا نا ایہہ پٹھے کترنے آلے رہندے نیں تے کال چ تاراں پئے کڈھدے نیں۔ ہن تاراں کڈھدے نیں، فیر سارے پٹھے کترنے آں تے حویلی شیلی آلے ساریاں مجھاں نوں پٹھے پانے آں۔ ادھر چیک کرو جی شیری صاحب دے کم، بوٹ ویکھاں سارے بھر رہے نیں۔ ایہہ تے پتر توں گھر جائیں دا تے تینوں پتہ لگے دا اج۔ کھل پینی اے تینوں۔ نہیں پیندی۔ پینی اے، پکی گل۔ نہیں پیندی۔ آ ویکھاں بوٹاں دا کی حال کر رہیا۔ تینوں نہیں پتہ گوہے چ بندہ کھب جاندا اے؟ مینوں تے کیہڑا پتہ سی؟ شیری صاحب نوں لگا جنج ایہہ گوہا سکیا اے، اوہ وی سکیا۔ شیری صاحب بھجدے وچ وڑ گئے نیں تے ایتھے چیک کرو، ایتھے وڑ گئے ہجے۔ تے ہن بوٹ شوٹ بھر لئے نیں، ہن ایہناں نوں گھروں کٹ پینی اے۔ ایہہ گلے سا۔ ایہہ گلا سی نا، تینوں لگا سکا اے۔ مینوں پتہ ای کوئی نہیں گلا۔ تے ہن تے علاج ہونا ای ہونا اے۔ نہیں ہوندے۔ ہونا اے علاج، پکی گل اے۔ میرے بڑے کپڑے نیں۔ بڑے کپڑے نیں تے ایہناں دا تے پتہ لگے دا نا تینوں۔ ہاں بھئی، تے اب گاں چو رہی اے۔ ہن ایس مجھ دا کٹا چھڈنے آں تے فٹافٹ ایہنوں چونے آں۔ چل بھئی، تیار ہو جا، چلیے۔ بھئی، تے پٹھے کترن لگے نیں تے اسیں ہن ایہہ کٹی نوں جیہڑا نا ددھ چنگھا کے تے فیر مجھ چونے آں فٹافٹ، کیونکہ اج لیٹ ہو گیا تے کم ذرا نا چھیتی چھیتی مکانا پینا اے۔ ہن مجھ ددھ لاہ لیندی اے تے فیر مجھ چونے آں۔ لو ہاں بھئی، ایہہ دوویں جیہڑیاں نیں چوکتیاں ہن، ایہناں نوں بنھ چھڑیا۔ اوہ والی مجھ وی چو چھڑی جے۔ تے ہن شہاب صاحب نال پٹھے پئے پائی آؤندے نیں، اسیں نال نال مجھاں چوانے آں پئے۔ کاہل پے گئی اج۔ ادھر چیک کرو، ایتھوں باہر بنھ چھڑیاں نیں ساریاں۔ اسے گل بڑا ای بھاج لگی اے اکدم۔ دودھی صاحب وی آ کے بہہ گئے جے ددھ لینے واسطے، تے سانوں کاہل لوائی نیں۔ طیب ہوری پٹھے پئے کتری آؤندے نیں پانے واسطے، تے شہاب صاحب پائی آؤندے نیں پئے، تے اسیں نال دھاراں شاراں پئے کڈھانے آں۔ ہاں بھئی، ہن جیہڑا نا شہاب صاحب پٹھے پئے پاندے نیں، دو کٹی، اوہ جیہڑے نکے کٹی کٹا نیں نا، جیہنوں میں اگے ددھ پیانے واسطے کھولیا سی، اوہناں نوں اسیں پانے آں پئے بھو، تے اوہناں واسطے ہن پانے آں دابڑے چ بھو، تے فٹافٹ اوہناں نوں پانے آں۔ If, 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 ایتھوں صاف ای پا لینے آں۔ ہاں بھئی، میں تے ایہناں نوں بھو پان آیا ہجے، تے ادھر مجھ نے موڑک تروڑ چھڑی جے، تے ویکھو ہن وی پئی لڑدی۔ ہاں بھئی، دودھی صاحب نوں ددھ دے لیا جے، تے ہن چلنے آں ڈیرے ول، تے چل کے جیہڑا نا پانی ڈانے آں مجھاں نوں فٹافٹ۔ ہاں بھائی، اک واری تے مجھاں نوں پا ہڑی جے۔ تے میں ددھ دے کے آیا تے اچراں نوں جیہڑا نا بجلی وی بند ہو گئی اے فیر۔ تے چلو اک واری پے گئی اے، پر مجھاں نوں ایہہ پانی ڈاہنا سی۔ تے ایہناں واسطے تے اس ٹائم تہاڈے سامنے اوہ اسیں بھر ہڑی سی، ایس واسطے ای بھری سی کہ بجلی بند نہ ہو جائے۔ اس ٹائم میں تہانوں کہندا ہاں۔ تے اوہ وی گل ہوئی اے کہ بجلی بند ہو گئی۔ اج بڑا ای ستال آیا، پہلاں بھج لگی سی وی چھیتی چھیتی پانی ڈاہ لاں دے، پر کوئی نہیں ہویا کم۔ تے ہن ایہناں نوں ڈاہنا اے تے ایہناں دا کوئی جگاڑ مگاڑ لانے آں۔ پانی اوہدے چ بھریا کجھ، اوتھوں ای کوئی لیا کے تے ڈاہ لینے آں جے بجلی نہیں آؤندی۔ تے چیک کرو، ادھر وی دھند دھند ہو گئی اے، موسم کوئی گڑبڑ ای ہویا اے۔ تے اج بجلی والے ای بس تاں بنائے اے، ساری روٹین خراب کر ہڑی نے۔ ہاں بھائی، اساں آکھیا چلو بھاویں نری ساڈی جنج پہلاں بند ہوئی سی، انج نہ ہووے۔ تے ہن چلے آں اودھر ڈیریاں توں پچھنے آں جے اوہناں دی وی بند، فیر ویہدا ساریاں دی بند اے۔ تے جے ساڈی نری اے، فیر اوہدا کوئی حل شل کڈھنے آں۔ ہاں بھائی، پچھ لیا جے، ساری بجلی بند جے ہن تے۔ ہن کسے ڈیرے تے وی بجلی کوئی نہیں۔ کیوں وی سعد؟ ہاں جی۔ چل پچھے ہو۔ لو ہاں بھائی، ایہناں مجھاں نوں تے اک واری ڈاہ ہڑیا جے پانی صاحب صاحب نے۔ تے ایہہ رہندے نے ایہہ، ایہناں نوں پٹھیاں دی بھکھ لگی سی، تد واسطے ایہہ پٹھے ای پئے کھاندے نے سکون نال۔ تے ہن جیہڑا نا بجلی ہے وی کوئی نہیں جے آئی۔ چیک کرو، نھیرا پے گیا جے، دھند دھند وی پئی جے ماڑی ماڑی۔ تے ہن جیہڑا نا ایہناں نوں ڈاہ گیا جے، تے پٹھے وی اک دو واریاں دے کترنے والے رہندے نے۔ تے ہن طیب ہوری بیٹھے نے، اوہ بہہ کے تے ویٹ کر رہے نے کہ بجلی آوے۔ پہلاں انج خراب ہوئی سی، ٹرانسفارمر سڑیا سی تے اوہ صحیح کیتا اے، تے جوں ای صحیح کر کے ادھے کو پٹھے کتر لئے نے تے فیر جیہڑا نا ہن انج ای بجلی بند ہو گئی۔ اج چنگا ستا ہویا۔ لو ہاں بھائی، ہن اک کے بجلی توں آؤندی نہیں سی پئی تے طیب ہوراں ایہناں دوواں نوں دتا سی صبح مصالحہ تے تد واسطے ایہناں نوں تریہہ لگ گئی سی بڑی، سوڑے پے گئے ہن۔ طیب آکھیا چلو ایہناں نوں گڈوی نال تھوڑا تھوڑا ڈرمی چ پا کے نا اوہدے چ پانی جیہڑا پیا اوہ ڈاہ ہڑنے آں۔ جی صحیح گل اے، پوری مت مار ہڑی اے بجلی تے ہن پورے اک گئے آں۔ تے پہلاں ساڈی انج خراب سی تے اوہ جے صحیح ہو گئی اے تے اوہ ہن انج ای سیاپا پے گیا۔ ویکھو، اینی تریہہ لگی ہا جی ایہناں نوں، پانی ایہناں پی وی ہڑیا۔ تے نہیں تے جے بجلی ہوندی نا تے ہن اساں کم مکا لیا ہونا سی۔ ہوندی اے پئی۔ ہاں بھائی، ہن اک کے اساں آکھیا چلو جناں کو نوں رہندا اے، اوہناں نوں تے ڈاہ لئیے۔ ہن ایہناں نوں پانی ڈاہ کے اوکھیا سوکھیا تے ایہناں نوں اندر بنھنے آں۔ مجھاں نوں سوڑیاں پے گئیاں نے تے ٹھنڈ وی واہوا ای ہو گئی اے۔ کہ نہیں احمد؟ ہاں، ٹھنڈ تینوں نہیں پتہ لگ رہیا؟ ٹھنڈ لگدی اے پئی۔ احمد صاحب نے کہ کوٹی کوئی نہیں سی پائی، ہن پا لئی نے۔ اج بڑا وخت پایا بجلی۔ اجے تک ویکھ لو، اوہ کوئی ترے چار پنڈ ول بلب پئے بلدے جے، صرف اوہ وی سولر اوہناں لوائے ہونے نے۔ تے ادھر چیک کر لو، کوئی بلب نہیں جے پیا بلدا۔ ہاں بھائی، ایہنوں تے ڈاہ ہڑیا جے، میرے خیال نال تے رج رہی اے ہن۔ بس اوہ نکے رہ گئے نے، اوہناں نوں وی ماڑا تھوڑا تھوڑا جیہڑا نا آسرا کرا ہڑنے آں تاکہ اوہناں دی رات نکل جے سوکھی۔ بجلی ویکھ لو، اجے وی کوئی نہیں جے آئی، نھیرا ای نھیرا ہر پاسے۔ لو ہاں بھائی، پانی شانی ساریاں نوں ڈاہ ہڑیا جے، بس گھوڑی رہ گئی اے۔ گھوڑی نوں جیہڑا نا ٹھنڈا پانی رہ گیا بھرن دی اوہدے وچ تھوڑا جیہا۔ تے اساں آکھیا چلو جھٹ کو ٹھہر جانے آں، جے بجلی آ گئی تے فیر تازہ ڈاہ لاں دے، تے جے نہ آئی نا تے فیر جیہڑا اوہدی وہا ہڑاں دے۔ تے ہن طیب ہوری واہی مارن لگ گئے نے۔ طیب آکھے چلو بجلی دے آؤندیاں تک واہی شاہی مار کے پہلاں تیار ہو کے تے بہویے، وی بجلی آوے تے اوسے ویلے پٹھے کتر لئیے۔ تے ہن ویکھو ہاں، مجھاں وی اندر جانے واسطے تیار ہوئیاں نے۔ ادھر چیک کرو، اج دھند دھند اے، نظر تے آؤندی کوئی نہیں پئی، ماڑی ماڑی ہے پئی اج۔ تے ہاں بھائی، ہن ایہہ مجھاں ساریاں نوں نا اندر بنھنے آں، ٹھنڈ واہوا ہو گئی اے۔ صاحب صاحب وی چادر لے کے بہہ گئے نے، بیٹھے او۔ ہن جیہڑا نا وچھیاں نوں وی اپنی تھاں تے کریے اوہناں دی، تے جیہڑا نا سیٹ میٹ کر کے بنھیے نے۔ ایہہ بلا اے مینوں، اگے وی تھلے آؤن لگا ہاں میں ایہدے۔ لو بھائی، ہن بجلی تے ہے کوئی نہیں، بلب شلب کوئی نہیں بلے۔ تے ہن جیہڑا نا میں ایتھے فون پھڑ کے کھلونا ہے، کیونکہ احمد صاحب جیہڑا نا اوہ مجھاں لئی آؤندے نیں تے اسی ایتھے چانن کر کے رکھنا ہے۔ بوہا بند کر چھڑیا حویلی والا۔ تے ہن جیہڑا نا احمد صاحب فٹافٹ بنھی آؤندے نیں تے اسی جیہڑا نا لائٹ پھڑ کے کھلونے آں۔ بڑا وقت پیا اج تے۔ بھئی مجھاں شجھاں تے بنھ چھڑن لگے آں، کم رہ گیا پٹھے کترنے والا تے اوہ وی بجلی دی وجہ توں رکیا، نہیں تے اگے اسی ایس ٹائم مجھاں شجھاں بنھ کے تے پنڈ ٹر جانے آں۔ پر اج بجلی نے بڑا تنگ کرتی ہے پئی، تے دعا کرو چھیتی چھیتی آ جے۔ تے باقی ہن جی ہن جیہڑا نا ولاگ وی واہوا لما ہو گیا ہے، تے ایس ولاگ دا ایتھے کردے اینڈ۔ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگیا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں تہاڈی مہربانی کر چھڑیو، جیہڑی کوئی غلطی ہوئی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔